دکھ اس گل دا نہیں کہ بندے کتے نکلے نیں، دکھ اس گل دا کہ کتے ہو کے وی وفادار نہیں نکلے۔ گل ایہہ ماڑے وقت دی، اوہ جدوں پیو سر توں مر گیا تے ماں نے پتر نوں بھانڈا تے پیسے دتے بھئی جا فلانے فلانے گھروں نا ددھ دا پتا کریں تے ددھ لے کے آ، چاہ پینی، میرے سر نوں پیڑ ہوندی اے۔ منڈا گیا، ددھ کوئی نہ لبھا۔ گھر آیا، ماں نوں آہندا بھئی اوہناں ددھ کوئی نہیں دتا۔ آہندے نیں ساڈے گھر ای کوئی نہیں۔ ماں آہندی، پتر پیسے کتھے نیں؟ آہندا، ماں جی پیسے جیب چ نیں۔ اوہنے آکھیا، پتر پیسے کر ہتھ دے وچ تے فیر اوہناں دے گھر ای جا۔ منڈے نے پیسے کیتے ہتھ تے اوہناں دے گھر ای گیا تے اوہناں ددھ دے دتا۔ جدوں گھر آیا، آہندا، ماں میں پہلوں وی پیسے دینے ہن تے بعد چ وی دینے سن، تے گل تے اوہی۔ اوہنے کہیا، نہیں پتر، پہلوں توں وکھائے نہیں سن، دوجی واری توں وکھائے سن۔ اوہنے آکھیا، ایہہ کی رولا؟ اوہنے کہیا، پتر اوہ سن اپنے، اوہناں نوں ایہہ سی بھئی جے ادھار لے گئے تے ایہناں سانوں پیسے کوئی نہیں دینے۔ گل ایہہ اے ماڑیاں وقتاں دی، جدوں ماڑے وقت آؤن نا تے اپنے وی وفا کوئی نہیں کردے۔ سارے کھاندے دے رشتے دار نیں، بھکھے دا نہ کوئی رشتے دار اے تے نہ کوئی سجن نہ بیلی۔ تے اج دے دور چ اوہ ہی بچ سکدا اے جیہڑا بندہ اپنی جیب چ پیسے رکھے تے ایہناں نوں فالتو کسے سجن بیلی نوں یا رشتے دار تے فالتو روپیہ خرچ نہ کرے۔ اپنی جیب چ رکھو، تہاڈی سارے ای قدر کرن گے۔